نہیں ہوندا۔ ندیم صاحب، جنوں سجن کراچیوں فون کرے، او سجن نہیں ہوندا۔ بئی میں آ رہیا، تے اوہنوں پتہ لگ جائے بئی او آ رہیا۔ سجن او ہوندا اے جیہڑا کراچیوں ٹرن the ارادہ کرے، تے میں میزبان نوں پتہ ہووے او آندا اے۔ ایڈیاں تاراں رلیاں ہوئیاں۔ جی مہربانی۔ اس واسطے حضور، 1000 بندہ زندگی چ دروازہ کھڑکائے ہک دن وچ، لیکن ہک دن آہندا پیا، در دی دستک تے دل نوں صبر آ گیا۔ آہدا در دی دستک تے دل نوں صبر آ گیا۔ نال دا پچھدا کیوں؟ آہدا ویہڑے کمزور دے زوراور آ گئے۔ در دی دستک تے دل نوں صبر آ گیا، ویہڑے کمزور دے زوراور آ گیا۔ او میرا ویہڑا ہا جھاتی نوں سکدا ودا۔ میرا ویہڑا ہا جھاتی نوں سکدا ودا، اج تاں دیون مبارک نگر آ گیا۔ اوہدی آمد تے روون دا ول بھل گیا، بلکہ ہسن وسن دا ہنر آ گیا۔ تے کچی نیندر دے وچ کھلی قسمت دی اکھ، سانگے دکھاں دے سکھ دا سفر آ گیا۔ نبھ گئی غربت دی شب تے ہنیرا گیا، مینوں بختاں دا سورج نظر آ گیا۔ مینوں بختاں دا سورج نظر آ گیا۔ تے کمبدے ہتھاں دعا دا ارادہ کیتم، ٹھڈے ساون دا ساویں اثر آ گیا۔ کمبدے ہتھاں دعا دا ارادہ کیتا، ٹھڈے ساون دا ساویں اثر آ گیا۔ او جیندا جادو زمانے نوں کیلی ودا، میرے جادو دے وچ جادوگر آ گیا۔ کمبدے ہتھاں دعا دا ارادہ کیتا، ٹھڈے ساون دا ساویں اثر آ گیا۔ جیندا جادو زمانے نوں کیلی ودا، میرے جادو دے وچ جادوگر آ گیا۔ قبلہ، طبلے واجے پیانو دے سنگ بانسری، کیڈا قابو سرنگی دے سر آ گیا۔ سارے سازاں وجاون تے استاد ہن، گرمکیندے پخوزی توں ڈر آ گیا۔ سارے سازاں وجاون تے استاد ہن، گرمکیندے پخوزی توں ڈر آ گیا۔ شعراں، قطعیاں، رباعیاں دے الفاظ ہن، سانوں تک کے ترانے مگر آ گیا۔ شعراں، قطعیاں، رباعیاں، اے تخیل چوں صنفاں دے کئی قافلے، گیتاں نظماں دے سن چو مصرع آ گیا۔ شعراں، قطعیاں، رباعیاں دے الفاظ ہن، سانوں تک کے ترانے مگر آ گیا۔ مڑ انہاں سنگتاں رلیاں دے رنگ ویکھ کے اپنی شاعری تے مینوں فخر آ گیا ہے۔ اپنی شاعری تے مینوں فخر آ گیا ہے۔ آ گیا، آ گیا، اے ردیف آ گیا ہے۔ میرے اکھر تے لفظ اکھر آ گیا ہے۔ میرے اکھر تے لفظ اکھر آ گیا ہے۔ نظام ربی حسیناں دے محتاج نہیں، وجنا ہاسوں ادھر پر ادھر آ گیا ہے۔ نظام ربی حسیناں دے محتاج نہیں، وجنا ہاسوں ادھر پر ادھر آ گیا ہے۔ پچھدا پچھدا رقیباں دے گھر دا پتہ، رستہ بھل کے صدق میرے گھر آ گیا۔